ودليلا وعين فيها طويلا يا فارق البحور كما فرقت البحر لموسى عليه السلام ويا ملين الحديد لداود عليه السلام ويا مقلب القلوب ثبت قلوبنا على دينك بحق دم المظلوم اللهم افعل بنا ما انت اهله ولا تفعل بنا ما نحن اهله اللهم صل على محمد وآل محمد فعجل فرج آل محمد أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمطيعين والنار للمعاندين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين الذي قال سبحانه في شانه وما أرسلناك إلا رحمة للعالمين والصلاة والسلام على جميع الأئمة الطاهرين المعصومين ولعنة الله على أعدائهم الملعونين من يوم عداوتهم إلى يوم الدين بشرى رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي أما بعد فقد قال أمير المؤمنين عليه السلام أحب إلي ثلاث إكرام الضيف وجهاد بالسيف وصوم السيف صلوات پڑھو پاکستان خالق کائنات بحق محمد و آل محمد تساں تمام مومنین و مومنات دا اس مجلس تورایا قبول فرمایا بانیان مجلس سادات عظام فرزندان گرامی مرحوم سید اجمل شاہ صاحب اور باقی سادات انہاں دی یہ سہ روزہ محنت خرچ اخراجات لنگر نظراں نیازاں اے سرکار آل محمد دے دربار چ قبول انہاں دے مرحومین نو خالق کائنات جنت الفردوس عطا فرمائے جتنے دنیا تے مومن بیمار ہیں بیمار کربلا دا صدقہ اللہ انہاں نو صحت کاملہ عطا فرمائے قیامت دے دن بے نیاز بادشاہ ہر مومن نو لوائے حمد دی چھان نصیب مریے حسین حسین کر دے اور اٹھیویے علی علی آسمان امامت دا پہلا چند ملک ولایت دا پہلا والی مذہب شیعہ دا پہلا امام تے اصلی امیر المومنین سرکار فرمیندن میں نو اپنی زندگی اچ تین چیزاں نال پیار رہا ہے محبت رہی ہے اپنی زندگی اچ ترائے چیزاں نال میں نو بڑی محبت رہی کیڑیاں پہلا فرمیندن اکرام الضیف مہمان دی خدمت کرنی
مہمان دی عزت کرنی، مہمان دی خدمت کرنی، اے علی نو بہو پسند. سرکار کول مہمان آندن، پہلے ہاتھ آپ دھوئیں دن، بعد وچ فرمائیں حسنین ہن تسی دھواؤ. ایک بسرے دا آدمی آیا، سرکار نے روٹی رکھی، پانی چایا، استاوا ہاتھ دھواون واسطے. وہ کہ نا مولا اے توبہ، میں کوئی ایڈا بندہ، میرے ہاتھ علی دھوائے. جدوں دو ویری انکار کی تو سرکار فرمایا بخیل نہ بن. وہ کہ سرکار بخیل تو لانتی ہوندا ہے. فرمایا تائی تا دا پیان نہ بن. تو مولا میں کیڑا بخل کیتا ہے؟ سرکار فرمائیں تیں پاک رسول دا فرمان نہیں سنے ہویا کہ جس ویلے میزبان اپنے مہمان دے ہاتھ دھویندا ہے، جتنے قطرے پانی دے تلے آندن، ہر قطرے دے بدلے 10 نیکیاں خالق کائنات میزبان دے حق کے شمار فرما دے. تو تو میں نے کتنی نیکیاں تو محروم پہ کردا ہوں. آکن لگا مولا میں نے اس گل دی خبر نہ آئی، ہن بھی شک تے ہاتھیں نہیں بھاویں تے گھڑا بھگا آ جا. ہن یہ گلاں اسیں پڑھتے بھی ہاں، سنتے بھی ہاں، لیکن آپ عمل نہ کریں دے جو ساڈے اندر آ ویندی ہے. میں مولوی صاحب، میں چودھری صاحب، میں ملک صاحب، ساڈے کول تے کوئی بندہ پانی منگے تے اسیں جانے ہاں ٹھہر جا، کوئی بندہ آ لے. وہ جڑا نوکر ودا وہ بندہ ہے، آپ بندے آئی تو ہی گیا. دوئی چیز جس نال علی نو محبت ہے، فرمیندن جہادم بالسیف، تلوار دا جنگ. جیڑی گھمسان دی جنگ ہوئے، لا ابالی ام الکی الموت ام الکی علی الموت. جداں نیزے تے نیزے پہ وگدے ہوئے، تلواراں تے تلواراں پہ لگدیاں ہوئے، تے جنگ وچ دھوڑاں اڑیاں ہوئیاں ہوئے، علی نہیں پرواہ کردا اس گل دی کہ موت میرے تے آ رہی ہے یا میں موت تے جا. زندگی وچ پہلی شے جیندے نال پیار ہے وہ ہے مہمان دی خدمت، دوسری شے جیندے نال پیار ہے وہ ہے تلوار دا جنگ، تے تیسری شے جس دے نال مینوں محبت ہے فرمیندن صوم الضیف، گرمی دے روزے. یہ گل مولا اوکھی کیتی ہے. جیڑی جیڑی گرمی ودھدی ونجے علی روزے نال خوش ہو خوش ہو. تے میں دعا منگنا کہ علی والیاں نوں وی مولا توفیق عطا فرماوے، اے وی رکھن. اور آخری لفظ، باقی عبادتاں جتنیاں ہی ہیں انہاں دے کوئی لمحات ہوندے ہیں، کچھ وقت ہوندا ہے. روزہ او واحد عبادت ہے کہ روزے دار جو کچھ دن نوں کرے، کم کرے، کردا اپنے کام میں لکھیں دی عبادت. سرکار فرمایا بدبخت ہیں ترائے بندے، ایک او بدبخت ہے جس دے ماں پیو ناراض ہیں، دوا او بدبخت ہے جیڑا زندگی وچ قرآن نہیں پڑھیا، تے تریا او بدبخت ہے جو سالم چن رمضان دا گزر ونجے تے اپنے آپ نوں بخشوا نہ سکے. خیریاں گلاں کوڑیاں تے نہیں لگدیاں. جیو بہت جیو، کچھ اپنا فرض ہے پورا کر چھوڑے نے.